توجہ ہے کہ نہیں ہے؟ حق کے میرا محمد اتنا پیارا ہے، اللہ میرا نبی اتنا پیارا ہے، حق کے میرا نبی اتنا خوبصورت ہے کہ جنو جنی واری بھی ویکھو حق کے او دے نال پیار ہوندا ہے، اللہ او دے نال محبت ہوندی ہے، او دے نال عشق ہوندا ہے۔ میں دیکھ مینوں بات یاد آ گئی بڑے عرصے تو بعد، مینوں بات یاد آ گئی، ایک امام گزرے نے جنہاں دا نام سی محمد، حق کے حق ایک امام گزرے نے جنہاں نام سی محمد یعنی امام محمد رحمت اللہ علیہ۔ آپ بڑے ہی پیارے، سبحان اللہ بڑے ہی حسین، حق کے بڑے پیارے، کوئی آپ ال ویکھ ہی نہیں سی سکتا، حق کے اتنا حسن۔ آپ ہر وقت اپنے چہرے تے نا نقاب رکھتے تھے۔ اللہ اللہ اوتھے ہی اس بستی دے وچ اللہ اللہ ایک یہودیاں دا عالم رہندا، اللہ حق اچھا اس نو سارے مسلماناں نے تبلیغ کر دی، اللہ اللہ مباحثے کر لے، مناظرے کر لے، لیکن اے ایک دلیل دین او کو 10 دلیلاں دے، اللہ اللہ حق اے 10 دلیلاں دین او 50 دلیلاں دے، اللہ اے کسے دے ہتھے نہیں آ رہا، کسے دی دلیل نہیں مان رہا، عالم کسے مسلمان دی دلیل نہیں مان رہا، اور سارے نو لاجواب کردا جا رہا، سارے نو لاجواب کردا جا رہا، سارے نو لاجواب کردا جا رہا۔ ایک دن کی ہویا، بازار او دے ایک طرفوں آیا یہودیاں دا عالم، دوسری طرف آئے امام محمد، حق کے قریب ہوندے قریب ہو گئے۔ اللہ اللہ اور یہودیاں دے عالم نے نقاب چہرے سے امام محمد دے، یہودیاں دے عالم نے پوچھا، کہنے لگا تو کون ہے؟ اللہ اللہ حق تیرا نام کی ہے؟ آپ نے فرمایا میرا نام ہے محمد۔ حق کے کہندا چہرے تے نقاب کیوں رکھیا ہے؟ نقاب اتاردا کیوں نہیں؟ آپ نے فرمایا تو تاب نہیں لیا سکدا، حق کے تو ویکھ نہیں سکدا۔ کہندا نہیں مینوں اپنا چہرہ وکھا۔ آپ نے نہ وکھایا، لوگ اکٹھے ہو گئے، اللہ سنتے مجمع لگ گیا، لوگ اکٹھے ہو گئے۔ آپ نے رومال نہ اتاریا، نقاب نہ اتاریا، ہوا دا جھونکا آیا، اللہ اللہ حق کے ہوا دا جھونکا آیا، نقاب آپ ہی چہرے تو تھوڑا جا ہٹیا، انہیں چہرے ال ویکھ دے، کہتے اشہد اللہ الہ الا اللہ حق کے وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ لوگ کہنے لگے اسی کھپ گئے، اللہ اللہ اسی پیسہ کر کے تھک گئے، اللہ اللہ حاضر کر کے تھک گئے، تو ساڈی ایک نہ بنی، اللہ اللہ مسلمان نہ ہویا، اج تے انہیں کیا بھی ککھ نہیں، اللہ اللہ اج تے بحث بھی کوئی نہیں ہوئی، اج تے مناظرے بھی نہیں ہوئے، اج تے کچھ بھی نہیں ہویا، تے اج تو کلمہ کیویں پڑھ لیا ہے، اج تو کلمہ کیویں پڑھ لیا ہے؟ انہیں کیا جدوں اس دے چہرے تو نقاب ہٹیا تے دے چہرے ال ویکھ کے میرے دل جو صدا آئی کہ جدا چھوٹا محمد اتنا پیارا ہے، اودا بڑا محمد کتنا پیارا ہے۔ ایک بابا سی تے مائی سی، بابا تے مائی جوڑی، بابا تے بابی، اللہ اللہ دوویں بڑے عبادت گزار، تہجد گزار، اللہ اللہ بہت متقی پرہیزگار۔ اللہ او مائی جیڑی سی او دے دل دے وچ ایک دفعہ خیال آیا عبادت بڑی کرنے درود بڑا پڑھنے
لیکن ہن دل کردا ہے کہ نبی دا دیدار ہو ہن دل کردا ہے نبی دا دیدار ہوئے لیکن پوچھاں کنوں کس طرح میں دیدار کراں دل چ خیال آیا کہ چونکہ جڑا بابا ہے نا جڑا دا خاوند ہے بابا او میرے تو زیادہ متقی ہے میرے تو زیادہ عبادت گزارے میں انہوں پوچھنی ہوں مینوں کوئی راہ دسے نبی دا دیدار ہو جائے وہ گئی کہ تو میرے تو زیادہ متقی ہے پرہیزگار ہے تو دس میں نبی دا دیدار کرنا چاہنی ہوں کی کراں کہنے لگا اچھا یہ تے بڑا آسان کہندی میں کی کراں کہندا کرنا کی بڑا آسان کام کمرے نو صاف کر مسیری لا نواں بستر پا تے دلہن والا سوٹ پا دلہن والا سوٹ پا لباس پا تے بیٹھ اچھا بس یہ نہیں کرنا ہے ہاں نہیں کرنا وہ بیچاری محبت دے وچ عشق دے وچ جو انہوں دسیا کر دی گئے اونے کمرے نو صاف کیتا خوشبوئاں لگائیاں مسیری لگائی نواں بستر پایا بڈھے وارے دلہن والا لباس پایا بہ گئی اچھا جدوں بہ گئی ہن سوچ ہے نا دیدار مصطفیٰ بہ گئی تے بابے نے کی کیتا بابے نے تے رشتہ داراں نو بلا لیا ادھر آؤ دروازہ کھولیا دروازہ کھول کے تے کہندا ہے او ویکھو عمر ویکھو تے اے دے کم ویکھو رشتہ داراں نے لان تان کرنی شروع کر دیتی ذلیل کرنا شروع کر دیتا گالیاں نکالنیاں شروع کر دیتیاں او مائی نے رونا شروع کر دیتا سارے چلے گئے گالیاں نکال کے ذلیل کر کے چلے گئے مائی کے آنکھاں آنسو آئے ان مخاطب ہوئی مخاطب کس دے نال ہوئی کملی والے دے نال مخاطب کہہ دیے یا رسول اللہ اے گالیاں سنیاں نہیں تیرے دیدار دی خاطر ایک گالیاں سنیاں نہیں تیری دیدار دکھاتے میں ذلیل ہوئیاں تیرے دیدار دکھاتے ہون دے آگے دیدار کرا جا روندی روندی اکھ لگ گئی اکھ لگی خواب دے وچ کملی والا آیا کملی والے نے آگے سر تے ہاتھ رکھیا سر تے ہاتھ رکھ کے کملی والے نے فرمایا رو نا دل چھوٹا نہ کر میں آج ہو گیا میں آج ہو گیا اگلے دن بابے نے کول گئی کہنے لگی اچھا میں تینوں سے اتنا پوچھا تھی کملی والے دا دیدار کرنا ہے تو ذلیل کروایا تو مینوں رسوا کروایا تو مینوں گالیاں کڈوائیاں اس دے باوجود کملی والا میری خواب چ آیا اس دے باوجود نبی نے مینوں دیدار کرایا بابے دی آنکھاں جاسو آ گئے کہنے لگا طریقے دا مینوں بھی کوئی نہیں سی پتا طریقے دا مینوں بھی کوئی نہیں سی پتا لیکن میں ایک گل جاننا سا کہ میں تینوں ذلیل کرواواں میں تینوں رسوا کرواواں میں تینوں گالیاں کڈواواں کیونکہ ایک گل میں جاننا وا جتھے بھی نبی دا عاشق روئے نبی دے عاشق دا دل ٹوٹے کملی والا فوراً پہنچ جاتا نبی ایوی نہیں ملتا میں آج عرض کر رہا سی جمعے تے پنجویں پاس کرو گے تے مڈل چ داخلہ ملے گا مڈل پاس کرو گے میٹرک چ داخلہ ملے گا میٹرک پاس کرو گے ایف اے چ داخلہ ملے گا ایف اے پاس کرو گے بی اے چ داخلہ ملے گا بی اے پاس کرو گے ایم اے چ داخلہ ملے گا یاد رکھو اگر دنیا دا نظام ہے پرائمری پاس کرو تو بعد میٹرک چ داخلہ ملتا ہے میٹرک پاس کرن تو بعد ایف اے چ داخلہ ملتا ہے ایف اے پاس کرن تو بعد
BA ਚ ਦਾਖਲਾ ਮਿਲਦਾ ਹੈ ਹਾਂ। BA ਪਾਸ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਹਾਂ। MA ਚ ਦਾਖਲਾ ਮਿਲਦਾ ਹੈ ਹਾਂ। ਯਾਦ ਰੱਖੀ ਫਿਰ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह ਪਾਸ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਦੇ ਦਾਖਲਾ ਮਿਲਦਾ لا الہ الا اللہ نو پاس کرو گے تے محمد رسول اللہ دی کلاس دے وچ ایڈمیشن ملے گا توجہ ہے کہ نہیں ہے خالی لا الہ الا اللہ نہیں چلتا جب تک دل میں محمد نہ بیٹھا ہو جب تک دل میں مصطفیٰ نہ بیٹھا ہو جب تک دل میں کملی والا نہ بیٹھا ہو محبت کرنا اور ہے محبت کرنا اور ہے محبت نبھانا اور ہے عشق کرنا اور ہے عشق کو نبھانا اور ہے عقیدت رکھنا اور ہے عقیدت کو نبھانا اور ہے وفا کا دعویٰ کرنا آسان ہے وفا کا دعویٰ کرنا آسان ہے وفا کو نبھانا بہت مشکل ہے یاد رکھی مجنو دنیا دار ہے مجنو دنیا دار ہے لیکن اپنے دنیا دے محبوب نو نہ بھولیا مجنو دنیا دار ہے لیکن اپنے محبوب نو نہ بھولیا لیلا نو نہ بھولیا ہر وقت لیلا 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 کردا رہیا میں اس دن عرض کر رہا سی انہوں پوچھا تو کتھوں دا رہن والا ہے کہندا لیلا انہوں پوچھا تو کدھر جانا ہے کہندا لیلا انہوں پوچھا تیرا گھر کدھر ہے کہندا لیلا پوچھا کھانا کی ہے کہنے لگا لیلا دنیا دا عاشق ہوئے تے ہر طرف اپنے محبوب نو ویکھے تو اللہ دا ذکر دے کرنے پر کیا تینوں اللہ ہر طرف نظر بھی آیا ہے اسی نماز پڑھی اور پڑھنی چاہیے نماز پڑھی لیکن اس کے باوجود دل سے سکون کیوں نہیں روزہ رکھیا اس کے باوجود دل سے سکون کیوں نہیں قرآن پڑھیا اس کے باوجود دل سے سکون کیوں نہیں زکات دیتی اس کے باوجود دل سے سکون کیوں نہیں خدمتاں کیتیاں عبادتاں کیتیاں ریاضتاں کیتیاں لیکن دل دے وچ سکون کیوں نہیں کیوں عبادت تو ظاہری کر رہا ہے تیرا دل کہیں اور پھر رہا ہے نماز تو اللہ دی پڑھ رہے ہیں لیکن تیرا دل کدے اور پاسے جا رہے ہیں تیرے دل تیرے اختیار سے نہیں تیری سوچ تیرے اختیار سے نہیں تیرا خیال تیرے اختیار سے نہیں تو نماز پڑھنے ثواب مل جاتا ہے لیکن دل کو کنٹرول نہیں کر سکتا دل کتے اور جا رہے ہیں دل کی سوچ کتے ہو رہے
دل تے خیال کدے ہو رہے تو روزہ رکھ رہے دل تے کنٹرول نہیں دل کدے ہو رہے سوچ کدے ہو رہے خیال کدے ہو رہے تو زکات دیتی لیکن دل کدے ہو رہے خیال کدے ہو رہے سوچ کدے ہو رہے تو عمرہ کیتا لیکن دل کدے ہو رہے خیال کدے ہو رہے سوچ کدے ہو رہے یاد رکھی تینو یکسوئی نہ مل سکی تینو محویت نہ مل سکی کیوں محویت نہ مل سکی تو اپنے دل سے کنٹرول ہی نہیں رکھ سکیا تو اپنی سوچ تے کنٹرول نہیں رکھ سکیا تو اپنے خیال تے کنٹرول نہیں رکھ سکیا یاد رکھی جدو تینو دل تے کنٹرول نہیں تینو خیال تے کنٹرول نہیں تینو سوچ تے کنٹرول نہیں تے پھر کوئی ایسی بارگاہ لب اللہ اللہ جتے جتے تیرا دل کنٹرول ہو جائے کے جتے تیرا خیال کنٹرول ہو جائے کے جتے تیری سوچ کنٹرول ہو جائے جتے تیرے دل دے وچ بھی اللہ اللہ ہوئے تیری سوچ دے وچ بھی اللہ اللہ ہوئے تیرے خیال دے وچ بھی اللہ اللہ ہوئے او بارگاہ کیڑی ہے یاد رکھی او ولی دی بارگاہ او اللہ والیاں دی بارگاہ جتنا دی بارگاہ جائے گا تے تیری سوچ بھی اللہ اللہ کرے گی تیرا دل بھی اللہ اللہ کرے اللہ حق کے کیڑا دی کرے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو وہی وہ حق کے اللہ ہو اللہ کیتا ہو بھی کیتا اللہ لفظ اللہ اس میں اللہ دا تے پتہ چل گیا اللہ اللہ ہو سمجھ نہ آیا اللہ یہی تے حجاب رہ گیا کے یہی تے پردہ رہ گیا اللہ یہی تے پردہ رہ گیا یہی تے حجاب رہ گیا اس میں اللہ نو ذکر کردا رہیا پکاردا رہیا پکاردا رہیا پکاردا رہیا ہو تینو سمجھ نہیں آیا اللہ ہو تیرے خیال چ نہیں آیا حقی ہو تیری سوچ نہیں آیا ہو تیرے دل چ نہیں آیا میرا جملہ سنبھال کے رکھی جڑے صوفیاء دے کول بیٹھن والے جڑے طریقت دی راہ تے چلن والے میرا جملہ سنبھال کے رکھیو جے آئندہ کسی دا ارادہ ہے تے چلن تے جملہ میرا سنبھال کے رکھیو اللہ دا ذکر بے شک کر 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 لیکن ہو تب آئے گا جب تو جائے گا حق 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 اللہ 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 حق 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 ہو تیرے دل چ اودوں آئے گا اللہ اللہ جدو تیرے دل چ تو جائے گا حق تیرے چ انا ہوئے تیرے چ میں تیرے چ غرور ہے تیرے چ تکبر ہے جدو میں جائے گی تے ہو آئے گا نا حق جدو انا جائے گی تے ہو آئے گا نا جدو غرور جائے گا تے ہو آئے گا نا جدو دنیا نکلے گی تے ہو آئے گا نا جدو دنیا داری نکلے گی تے ہو آئے گا نا یاد رکھی اللہ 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 کرنا آسان ہے اللہ نو اپنے دل دے وچ وسانا بڑا مشکل ہے اللہ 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 لوہے تے چڑھیا زنگ لوہے تے چڑھیا زنگ تے کیویں اتریا زنگ کیویں اترے گا لوہے تو تے جے سونا گندا ہوئے تے جے
ਸੋਨਾ ਹੀ ਗੰਦਾ ਹੋਏ ਤੇ ਫਿਰ ਉਹਨੂੰ ਸਾਫ਼ ਕਿਵੇਂ ਕਰੋਗੇ? ਬਈ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਤੇ ਹੈ ਨਾ, ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਫਾਰਮੂਲਾ ਤੇ ਹੈ। ਜੇ ਕਾਰ ਗੰਦੀ ਹੋ ਜਾਏ ਤੇ ਸਾਫ਼ ਕਰੋਗੇ? ਜੇ ਕਪੜਾ ਗੰਦਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਉਹਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਤਰੀਕਾ ਹੈ। ਤੇਰਾ ਜਿਸਮ ਗੰਦਾ ਹੋ ਜਾਏ ਅੱਲਾਹ ਸਾਫ਼ ਕਰਨਾ ਪੈਂਦਾ ਨਾ ਜੀ। ਯਾਨੀ ਹਰ ਚੀਜ਼ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਹੈ। ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੇ ਨਾਲ ਲੋਹਾ ਸਾਫ਼ ਹੋਏਗਾ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਉਸੇ ਚੀਜ਼ ਦੇ ਨਾਲ ਕਪੜਾ ਵੀ ਸਾਫ਼ ਹੋਏ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਹਕੇ ਹਕ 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 ਅੱਲਾਹ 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 ਅੱਲਾਹ। ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੇ ਨਾਲ ਕਪੜਾ ਸਾਫ਼ ਹੋਏਗਾ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਉਸੇ ਚੀਜ਼ ਦੇ ਨਾਲ ਤੇਰੀ ਕਾਰ ਵੀ ਸਾਫ਼ ਹੋਏ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਚੀਜ਼ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਤਰੀਕਾ ਹੈ। ਕਾਰ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਹੈ। जिस्म ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਹੈ। ਲਿਬਾਸ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਹੈ। ਸੋਨੇ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਹੈ। ਲੋਹੇ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਹੈ। ਚਾਂਦੀ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਹੈ। ਹੀਰੇ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਅਲੱਗਾ ਫਾਰਮੂਲਾ ਹੈ। ਤੇਰੇ ਦਿਲ ਨੂੰ ਸਾਫ਼ ਕਰਨ ਦਾ ਇੱਕ ਹੀ ਤਰੀਕਾ ਹੈ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। एक सूफी जा रहे हैं, अल्लाह वाला जा रहे हैं, नाल संगी ने बाजार चलेंगे, सामने सी रंग रेज, सामने सी रंग रेज, उन्हें मुख्तलिफ किस्म दे पतीले चुलियां दे चढ़ाए, मुख्तलिफ किस्म दे रंगां दे अलग-अलग पतीले। अच्छा वो ते खड़े हो वेखना शुरू हो गए। उन्होंने रंग रेज ने की कीता, चिट्टे रंग दा कपड़ा लिया, अल्लाह अल्लाह, चिट्टे रंग दा कपड़ा लिया, पीले रंग वाले च पाया, अल्लाह अल्लाह। एक और चिट्टे रंग दा कपड़ा लिया, अल्लाह अल्लाह, नीले रंग वाले च पाया, एक और चिट्टे रंग दा कपड़ा लिया, अल्लाह अल्लाह, सब्ज रंग वाले पतीले च पाया, अल्लाह अल्लाह। अच्छा पहले की रंग सी चिट्टा, पहले की रंग सी चिट्टा, ते जिस रंग दे पतीले च पाया अल्लाह अल्लाह, जदों कढ़िया वही रंग हके पहले सी चिट्टा, पीले रंग दे वाले पतीले चो कढ़िया ते पीला, सबज रंग वाले पतीले जो कढ़िया सबज, नीले रंग वाले पतीले जो कढ़िया ते नीला, रंग एक ही सी चिट्टा, रंग एक ही सी चिट्टा, फिर अपनी मर्जी दे रंगां दे विच रंगदा गया, रंग एक ही सी चिट्टा, फिर अपनी मर्जी दे रंगां दे विच रंगदा गया। सूफी ने ए वेख्या, विजदानी कैफियत होई, विजदानी कैफियत होई, अल्लाह अल्लाह निकलिया, अल्लाह अल्लाह ज़ुबान से निकलिया, संज्ञा ने होश करवाया, कह लगे सरकार की होया, अल्लाह अल्लाह हके, कह लगे सरकार की होया, आपने फरमाया ओ कुछ वेखदे नहीं, समझ आया नहीं, एक दुनिया दा रंग रेज, एक दुनिया दा रंग वाला चिट्टा कपड़ा लेके अपनी मर्जी दे रंग चो रंगदा जाए, कढ़दा जाए, दुनिया दा रंग रेज चिट्टा कपड़ा लेके अपनी मर्जी दे रंगा च रंगदा जाए ते होवे वली, अल्लाह अल्लाह, होवे मुर्शिद, सामने लैन आला होए, सामने फैद लैन आला होए, खाली दिल लेके आया ये हो ही नहीं सकता मुर्शिद अपने रंग दे विच ना रहे।
अल्लाह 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 दुनियादार तेनू अपनी कार दे माने, तेनू अपनी जमीन दे माने, तेनू अपनी जायदाद दे माने, तेनू अपनी कोठियां दे माने, तेनू अपने महल्ला दे माने, तेनू अपनी दौलत दे माने, तेनू अपने सोने दे माने, तेनू अपनी चांदी दे माने, तेनू अपने जवाहरात दे माने। लेकिन याद रख तेनू सोने दे माने, तेनू हीरे दे माने, तेनू चांदी दे माने, तेनू जमीन दे माने, तेनू जायदाद दे माने। तवज्जो मेरे जुमले दे। तेनू जायदाद दे माने, तेनू जमीन दे माने, तेनू कोठियां दे माने, तेनू कारां दे माने, तेनू अपने माल दे माने। याद रखी दुनियादार तेनू अपनी दुनिया दे माने, अल्लाह वाले नू अपने अल्लाह दे माने। अल्लाह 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 अल्लाह। इन्ना शुक्र है ना इंसान ना शुक्र है ना, मिलता रहे तो बिस्मिल्लाह। ओके थोड़ा जा रुक गया, नाली गिले शुरू, अल्लाह शिकवे शुरू। जेड़ा अल्लाह है ना, अल्लाह वो खालिक है, वो मालिक है, वो हर दिल नू जान, हर नीयत नू जान। मैं वो बात अर्ज करने लगा अल्लाह। लेकिन उस तो पहले मैं बात अर्ज कर दिया, कितना ना शुक्र है इंसान। अल्लाह कोई कुछ नहीं ना होए, या अल्लाह मैनू इतना अता कर दे, वेखी मैं करना की है। अल्लाह या अल्लाह मैनू एक बारी दे के वेखते सही। अल्लाह मैं लहरा बहरा ना कर छड़ियां देर। अल्लाह मैं तेरे नाम से इतना लुटावांगा कि लुटाने वाले हैरान हो जाएंगे। अल्लाह कि इतना भी तेरे नाम से लुटाने वाला कोई है। अल्लाह लेकिन जनाबे वाला पहले जो गरीब सी ना, जो पहले गरीब सी, उदो 5 देगां लाइयां अल्लाह दे नाम ते, उदो चंगा लुटाया। लेकिन जू ही कच्चे घर तो पक्का होया, 5 देगां तो 4 ते आ गया। तवज्जो है कि नहीं? अच्छा हुण पक्के घर दे विच जरा फ्रिजां आ गईयां, टीवी आ गया, ते हुण 4 तो किथे पहुंच गया, 3 देगां ते आ गया। अच्छा जी, नाल ही आ गईयां कारां। नाल ही आ गईयां अल्लाह ते अता कर करके देख रहे हैं ना, आजमा रहे हैं। नाल ही आईयां कारां, हुण कारां मिल गईयां ते हुण 3 तो आ गया 2 ते। अच्छा हुण मिल गईयां जमीनां, जायदादां, माल। हुण किन्नियां रह गईयां? 1। हुण किन्नियां रह गईयां? 1। ते नाल ही जनाब चलो दौलत इकट्ठी हो गई, चंगी दौलत इकट्ठी हो गई, हुण जी बड़ी हो गई ये दौलत, ते हुण किन्नी रह गई? हुण किन्नी रह गई? चाहिए सी जिवें अल्लाह अता फरमा रहा है अपने अल्लाह दे नाम ते लुटांदा, पहले तो ज्यादा लुटांदा, अल्लाह नू होर अता करदा। लेकिन की होया? अल्लाह अता फरमांदा रहा, एक जूसियां करदा रहा, अल्लाह अता करदा गया, एक जूसियां करदा गया, थोड़ा करदा गया, थोड़ा करदा गया, थोड़ा करदा गया। ये समझ रहा मेरे को माल बच रहा है, ये समझ रहा मेरे को दौलत बच रही है, ये समझ रहा मेरे को दौलत बच रही है, ये समझ रहा मेरे को बच रहा है। लेकिन मैं अर्ज कर रहा थी, याद रखी जेड़ा अल्लाह दे नाम ते ना लुटाए, जेड़ा अल्लाह दे नाम ते ना लुटाए, याद रखी
بھی نہیں بچے گی اور دولت تیری لگ جائے گی تیریاں بیماریاں تے تیریاں دوائیاں تے تیرے مختلف معاملات دولت پھر بھی نہیں رہ سکتی ہن سودا اپنے خرید لے سودا اپنا خود خرید لے تے دولت نو بچا کے اپنی بیماریاں تے دولت لا یا اللہ دے نام تے لٹا کے بیماریاں تو جان چھوڑا ہویا نا میں بس یہ دو باتاں آخری عرض کر رہا ہوں کہ نہ شکر ہے انسان ایک ہوتا ہے ایک میں انسان کو مرید پہ آیا ذرا ایک جملہ مریدہ نہیں سن لو پھر اس کے بعد میں انسان پہ آ جانا اللہ ایک ہوتا ہے مرید اللہ ایک ہوتا ہے مرید ایک ہوتا ہے پیشہ ور مرید اللہ ایک ہوتا ہے پیشہ ور مرید پیشہ ور مرید ہے جو در در پہ جائے پیشہ ور مرید وہ ہے جو مرید تو ہو لیکن در در پہ جائے لیکن اصل مرید وہ ہوتا ہے جو ایک ہی در کا ہو کے رہ جائے میں زندہ رہنے کہ اپنے مرشد قدمہ بس میرا مرشد ہے وہی میرا مرشد ایک دردہ جڑا ہو کے رہ جائے واپس آنے ہیں کہ میں عرض کر رہا تھی کہ انسان کتنا نا شکر ہے ملتا رہے ٹھیک ہے نہ ملے نہ لی گلے نہ ملے نہ لی شکوے محمود ایاز میں گل سنان لگا بعد ختم کرنے لگا محمود بادشاہ دی او دا منظور نظر وزیر سی ایاز کی نام سی او دا ایاز تے سارے وزیر او دے کولوں سڑدے رہندے نے کڑدے رہندے نے بادشاہ دے نال بڑا پیار کردا ہے بادشاہ دے نال بڑی محبت کردا ہے بادشاہ دے نال بڑا پیار کردا ہے اچھا ہن بادشاہ نوں پتہ چل گیا بھی یہ سارے دے تو سڑدے تے کڑدے نے اونے کی کیتا کہندا میں انہاں سارے دا ہن علاج کر رہا اللہ سارے نوں بلا لیا وچ ایاز دے وچ وزیراں نوں بلا لیا اللہ خربوزے منگوائے سارے کوڑے خربوزے منگوائے سارے کوڑے بادشاہ کہنے لگا میں اپنے ہتھاں دے نال کٹ کے دین لگا سارے نے کھانے ہجے کسی اور نہیں پتا کوڑے وزیراں نہیں پتا کوڑے ان منگوائے کوڑے تے کہنے میں اپنے ہتھاں دے نال کٹ کے دین لگا کھانے وزیر کہنے جی اتنی ساری قسمت مقدر اج بادشاہ دے ہتھاں تے کھاواں گے بادشاہ نے جو ہی کٹیا خربوزہ جدوں ڈلی دیتی پہلے وزیر نو اونے جو ہی منہ چ پائی نالی تھوک دیتا کہنے لگا تھو اے تے بڑا کوڑا ہے اے تے زہر ہے بادشاہ ہنس پیا اگلے وزیر نو کٹ کے دیتا انہیں بھی تھوڑا جا منہ چ پایا تے تھوک دیتی اے تے بڑا کوڑا ہے زہر ہے اگلے وزیر نو کٹ کے دیتی انہیں بھی تھوک دیتی ہے کوڑا زہر ہے اگلے وزیر نو کٹ کے دیتی ڈلی انہیں بھی تھوڑی جی کھادی تھوک دیتی کوڑا زہر ہے چلتے ہون آ گئی واری ایاز دی واری آ گئی ایاز دی بادشاہ نے ڈلی کٹ کے دیتی ایاز کوڑا خربوزہ ایاز کھا گیا اور نے دوسری ڈلی کٹ کے دیتی ایاز کھا گیا اور نے تیسری ڈلی کٹ کے دیتی ایاز کھان لگا وزیر نے ہاتھ پھاڑ لیا کتے اے تے نہیں ساڈی واری کوڑے تے اپنے دی واری مٹھے تے نال ہی انہیں ہاتھ کھو لیا جو ہی چکھیا چاکے کہندا ہے اوئے اے تے کوڑا ہے زہر ہے ایاز تو پاگل ہو گیا تو دیوانہ ہو گیا تو کھائی جان دے ایاز مسکرایا کہنے لگا کی ہویا کی ہویا جے اج اینا ہتھاں جو کوڑے آ گئے او یاد کرو جدوں اینا ہتھاں جو مٹھے بھی کھا دے رہے
مرشد دے کول آنا مقصد کی ہے اللہ والے دے کول آنا مقصد کی ہے اللہ والے دی بارگاہ جانا مقصد کی ہے یاد رکھو کوئی آندا ہے اپنے مرشد دے کول مجھے ٹریکٹر مل جائے کوئی کہتا ہے مینوں کار مل جائے کوئی کہتا ہے مینوں سائیکل مل جائے کوئی کہتا ہے مینوں موٹر سائیکل مل جائے کوئی کہتا ہے مینوں کوٹھی مل جائے کوئی کہتا ہے مینوں جائیداد مل جائے کوئی کہتا ہے مینوں زمین مل جائے بالکل منگنا چاہیے ضرور منگو ضرور اللہ اللہ کرواؤ لیکن یاد رکھنا مرشد کے پاس آنے کا مقصد قطعاً یہ نہیں ہے مینوں زمین مل جائے مینوں جائیداد مل جائے مینوں کار مل جائے مینوں موٹر سائیکل مل جائے مینوں کوٹھی مل جائے مینوں کار مل جائے یاد رکھی مرشد کول آندا مقصد صرف اتنا ہے کہ مرید اپنے مرشد کی بارگاہ جائے اتنا کہ مرشد مینوں اللہ مل جائے اللہ دا محبوب مل جائے مرشد کول آندا مقصد ہے کہ ہمیں کملی والا مل جائے ہمیں اللہ مل جائے چراغ ایویں نہیں جلدا اللہ اللہ چراغ ایویں نہیں جلدا جدوں تک جلان آلا نہ ہوئے چراغ ایویں نہیں جلدا جدوں تک جلان آلا نہ ہوئے دل ایویں نہیں چلدا جدوں تک کوئی چلان آلا نہ ہوئے دل چ اتنی دنیا داری بس گئی ہے اتنی دنیا داری بس گئی ہے اتنی دنیا بس گئی ہے اتنی دنیا داری بس گئی ہے کہ ٹائم ہی نہیں کہ اللہ نو بھی یاد کیتا جائے اللہ اتنا یعنی اتنا مصروف ہے اجکل دا انسان اور بے ڈنگا مصروف اللہ اللہ مصروفیت کی ہے کمائی بھی جا رہے ہیں سکون بھی کوئی نہیں اللہ اللہ اور آپ ہی نہیں پتا کہ میں کمان کیوں نہیں سمجھ آ رہی کہ نہیں گل اتنا اتنا مصروف اتنا منتشر ہے کہ دولت کمائی جا رہے کمائی جا رہے کمائی جا رہے لیکن انہوں اے بھی خبر نہیں کہ میں کما کیوں رہا جا اللہ اللہ انہوں کوئی خبر نہیں اتنا محب ہو گیا دنیا اتنا محب ہو گیا دنیا داری دل تے زنگ لگ گئے دنیا داری دے وچ پھس گئے یاد رکھی تو دنیا داری جو پھس گئے ہیں اللہ اللہ تو دنیا نو اپنے دل چ وسا لے تو دنیا نو اپنے آپ تے حاوی کر لے اللہ اللہ لیکن یاد رکھ تینو سکون نہیں مل رہا تینو سکون نہیں مل رہا تیرے کول سب کچھ ہے تیرے کول سب کچھ ہے تیرے کول مشیناں نے تیرے کول جدید مشیناں نے تیرے کول جدید ٹیکنالوجی ہے تیرے کول جدید موبائل نے تیرے کول جدید ٹی وی نے تیرے کول کمپیوٹر ہے تیرے کول انٹرنیٹ ہر چیز ہے لیکن یاد رکھ ایک گارنٹی ہے میری تیرے کول سکون نہیں ہے اللہ تیرے کول سکون نہیں ہے کیوں تو اللہ دی یاد نو دل چ بھلا دیتا اللہ تو اللہ دے ذکر نو دل چ بھلا دیتا اللہ تے ساڈے آن دا مقصد کی ہے اللہ اللہ اے تے ساڈے آن دا مقصد کی ہے گھر گھر ساڈے جان دا مقصد کی ہے ہر گلی محلے ساڈے جان دا مقصد کی ہے مقصد صرف اتنا ہے کہ جیڑا تو دنیا داری میں پھس چکے ہے تو دنیا نو اپنے اوتے حاوی کر لیا ہے دنیا دا زنگ تیرے دل تے لگ گیا ہے تانوں بلان دا مقصد ہے تاڑے کول آن دا مقصد اتنا ہے کہ آؤ یار مل کے اللہ اللہ کریے آؤ جڑا ذکر تسی بلا بیٹھے ہو جڑی ذات نو بلا بیٹھے ہو اج مل کے اودی یاد کریے اج اللہ اللہ کریے اج اللہ دا ذکر کریے تاکہ دنیا دا زنگ اتر کے دل دے وچ اللہ اللہ رہ جائے
دنیا دا زنگ دل چ اتاریے اور دل دے وچ اللہ اللہ ہو جائے، اللہ رہ جائے۔ اللہ پاک سب دا نا قبول فرمائے۔ انشاءاللہ کل دی محفل شکرگڑھ شہر ہے، اتوار دی محفل انشاءاللہ منن ہو رہی ہے، سوموار دی محفل انشاءاللہ توہانے ہو رہی ہے، منگل دی محفل انشاءاللہ رگالے ہو رہی ہے، بدھ دی محفل انشاءاللہ سنیاری ہو رہی ہے ماشاءاللہ، اور اگے جمعرات دی محفل انشاءاللہ لیسر ہو رہی ہے، جمعہ انشاءاللہ لیسر ہی ہو رہا ہے۔ پھر اگے جڑیاں راتاں دے اعلانات نے وہ پھر میں جمعے تے کراں گا، باقی اگلے تک یاد رہ جان۔ اس ہفتے دا شیڈول یاد کر لو، پھر انشاءاللہ اگلا جمعے تے اعلان ہو جائے گا۔ ماشاءاللہ دوستو ہون وقت چنگے ملے پیر کامل، اے رب دا بڑا احسان سمجھو۔ بہ جاؤ اجے ذکر پاک ہونا ہے، بہ جاؤ جڑے مرید ہونے واسطے اگے تشریف لے آو۔ ہون وقت چنگے ملے پیر کامل، رب دا بڑا احسان سمجھو۔ جنوں ویکھیاں یاد خدا آوے، اے ہوئی کامل ولی دی خاص پہچان سمجھو۔ ایک بزرگ فرماندے نے جتن جتن ہر کوئی منگے تو ہار منگ فقیرا، جتن دا مل ککھ نہیں پیندا ہارن دا مل ہیرا، ہیرے دا مل لکھ ہزارا ککھ دا مل کثیرا، او کی جانے قدر نبی دی جڑا بے مرشدہ بے پیرا۔ دوستو ماشاءاللہ پیرا دے پیر تشریف فرما نے سب تو بڑی گدی دے پیر، جس گدی تو 1.25 لاکھ ولیاں نے فیض حاصل کیتا، 750 بڑی نقشبندی گدیاں نے فیض حاصل کیتا، او ہستی تشریف فرمائے۔ سلسلہ بیعت جاری ہے، ساڈی جماعت نا حزب اللہ، اللہ دی جماعت۔ بھائی جڑے سنگی اللہ دی جماعت وچ داخل ہونا چاہندے ہو، جڑے مرید ہونا چاہندے ہو، او چادر نوں پکڑ لو، اگے تشریف لے آؤ۔ نیکی دے کام وچ چکنا نہیں چاہیدا، نیکی دے کام وچ شرمانا نہیں چاہیدا، تے نیکی دے کام 'چ دیر نہیں لانی چاہیدی۔ سرکار بیعت فرما لگے نے پیچھے پیچھے پڑھ لے تو مرید بن جاؤ۔ بیعت ہونا چاہتے ہیں، جڑے سنگی مرید ہونا چاہتے ہیں، جڑے سنگی اپنی نسبت چورا شریف دے نال قائم کرنا چاہتے ہیں، جنہاں نے چادر پکڑ لیا نے، رومال پکڑے نے، جس طرح میں پڑھاں گا میرا پڑھتے جائیو بیعت ہو جائے گی۔ جنہاں تک چادر یا رومال نہیں پہنچ سکے، جڑیاں باجیاں بیٹیاں پہنا تک رومال نہیں پہنچ سکے، جڑے سنگیاں تک رومال نہیں پہنچ سکے، بیعت ہونا چاہتے ہیں، مرید ہونا چاہتے ہیں، چورا شریف دے نال اپنی نسبت قائم کرنا چاہتے ہیں، جس طرح میں پڑھاں گا میرے نال پڑھتے جائیو بیعت ہو جائے گی، چورا شریف دے نال نسبت قائم ہو جائے گی۔ اس تو بعد اپنے نام ایڈریس اسٹیج پہ آ کے ڈاکٹر لیاقت چرائی صاحب، خلیفہ مقصود چرائی صاحب، بولے بادشاہ چرائی نو لکھوا دینے تاکہ پروگرام دے شبے وچ کارڈ اشتہارات وغیرہ بھی مل سکن۔ پڑھو بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ لا الہ الا اللہ الا اللہ محمد رسول اللہ، محمد رسول اللہ، لا الہ لا الہ الا اللہ الا اللہ محمد رسول اللہ، محمد رسول اللہ، لا الہ لا الہ الا اللہ الا اللہ محمد رسول اللہ۔ محمد رسول اللہ۔ توبہ استغفار، توبہ استغفار، توبہ استغفار، توبہ استغفار، توبہ استغفار۔ توبہ استغفار۔ بس کی بیعت ہو چکی، مرید ہو گئے ہو، 5 وقت نماز پڑھنی، اللہ دا ذکر کرنا ہے، مرشد خانے نال رابطہ رکھنا ہے۔ کوئی پوچھے کنا دے بیعت ہو، کنا دے مرید ہو، کہنا ہے چورا شریف والے پیران دے بیعت، اللہ پاک مبارک فرمائے۔ جڑے سنگی بیعت ہوئے نے، مرید ہوئے نے، اپنے نام ایڈریس آ کے لکھوا دیو۔ سارے سنگی عطایات شکل میں بیٹھ جاؤ، ذکر پاک ہونا۔ سارے سنگی بیٹھ جاؤ، کوئی سنگی کھڑا نہ رہے، سارے بیٹھ جاؤ۔ اتحیات دی شکل سے بہنا ہے، جس طرح نماز میں اتحیات سے بیٹھا ہے نا، اس طرح بہنا سارے میں، سارے بیٹھ جاؤ، کوئی بندہ کھڑا نہ رہے، جتھے آؤ اتنے بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھو پچھلے بھی بیٹھ جاؤ، بھائی کھڑا کوئی نہیں رہے، سارے بیٹھ جاؤ، پیچھے تک سارے بیٹھ جاؤ، سارے اللہ والے سارے بیٹھ جاؤ۔ ساڈا جڑا طریقہ کار ہے روزانہ محفل پاک دا، محفل اختتام دے اسی ذکر پاک کرنے ہیں تاکہ تواڈے دلاں دے زنگ لائیے، پیغام دے کے اس تو بعد تھیوری دے کے نال پریکٹیکل بھی کرانا چاہیے نا۔ خالی تھیوری دے کے چلے جانا کمال نہیں، فارمولا دے کے چلے جانا کمال نہیں، فارمولا دے نال پریکٹیکل عمل کروانا۔ دیکھو میں روزانہ عرض کرنا، دوبارہ عرض کرنے لگا کیونکہ ذکر معمول ہے۔ اگر میں کہنا کہ دنیا دار دا ذکر کرنا ہے، بالکل نہ کرو۔ اگر میں کہاں کہ غیر دا ذکر کرنا ہے، بالکل نہیں کرنا۔ لیکن اسی اپنے اللہ دا ذکر کیوں نہ کریں؟ جڑا ساڈا خالق ہے، جڑا ساڈا مالک ہے، جڑا ساڈا خدا ہے، جڑا ساڈا رب، اسی اس دا ذکر کیوں نہ کریں؟ ذکر کرنا ہے پوری یکسوئی دے نال۔ دنیا دے کام چلتے رہندے نے، دنیا دے کام ہوندے رہندے نے، دنیا دے سوچاں خیالات آندے رہندے نے۔ جتنا لمحات اللہ دا ذکر ہوئے اونی دے دنیا داری نو، دنیا دی سوچ، دنیا دا خیال اپنے دل چوں نکال۔ تواڈے دل تے صرف ایک تصور ہونا چاہیے، اپنی نظر نو چکانا ہے دل دی طرف، اور صرف ایک تصور ہونا چاہیے، نور دے نال اسم اللہ۔
کی تصور ہونا چاہیے نورانیت دے نال اسم اللہ لکھے ذکر پاک ساڈا ہوئے گا اللہ ہو جڑے روزانہ کر دے انہوں نے پتہ ہے جڑے پہلی دفعہ کرنے لگے نے طریقہ دیکھ لو دو زانو این بیٹھنے آتا یادی شکل اپنے ہاتھ زانو آتے رکھ رہے ہیں اور اللہ سجی طرف اللہ اور اپنے دل دی طرف ہو کبھی طرف ہو سجی طرف اللہ اپنے دل دی طرف ہو جتنے بھی سنگی نے سب دو زانو ہو کے بیٹھ جاؤ اتحیات شکل بیٹھ جاؤ زانو آتے ہاتھ رکھو اور اپنی سجی طرف اللہ کھبی طرف دلی طرف ہو اور دل تے تصور رکھنا ہے نورانیت نال اسم اللہ ذکر پاک اللہ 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 اللہ
سیدنا و مولانا محمد بعدد کل معلوم آمین مولا کریم صاحبہ نے محفل نے جتنا بھی اہتمام کیتا انتظام کیتا خالص تیری رضا دی خاطر تیرے حبیب دی رضا دی خاطر مولا کریم اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما آمین مولا کریم انہاں دے مال وچ برکت عطا فرما روزیاں خوشحالی عطا فرما رزق میں وسعت عطا فرما آمین مولا کریم اس تو بھی زیادہ عطا فرما تاکہ تیری بارگاہ دے اس تو بھی زیادہ لٹا سکن اپنی رحمت دے دروازے کھول دے اپنے کرم دے دروازے کھول دے اپنے فضل دے دروازے کھول دے آمین اپنے نعمتاں دے دروازے کھول دے مولا کریم شیطان دے شر تو محفوظ فرما آمین حاسدین دی بری نظر تو محفوظ فرما آمین مولا کریم اس تو بھی زیادہ عطا فرما آمین تاکہ تیری بارگاہ دے اس تو بھی زیادہ لٹا سکن آمین مولا کریم دور دور تو سنگی آئے نے سب تیری رضا دی خاطر آئے نے تیرے حبیب دی رضا دی خاطر آئے نے مولا کریم صاحب دی حاضری اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما مولا کریم جڑے بھی نیک خواہشات لے کے خواہشاں پوریاں فرما آمین جڑے بھی نیک تمنا لے کے تمنا پوریاں فرما آمین جڑے بھی نیک مراداں لے کے مراداں پوریاں فرما آمین مولا کریم جڑے قرضدار نے قرضاں تو نجات عطا فرما آمین جڑے بیمار نے اپنی عظیم بارگاہ جو شفاء کاملہ عطا فرما آمین جنہاں دی اولاد ہے انہاں نوں والدین دا فرما بردار بنا آمین جنہاں دی اولاد نہیں اپنی عظیم بارگاہ چ اولاد نرینہ عطا فرما آمین سب کی سختیاں تکلیفاں دور فرما آمین جان مال اولاد روزی رحمت برکت عطا فرما آمین مولا کریم ساڈے کردار نو بدل دے آمین ساڈی گفتار نو بدل دے آمین ساڈی سماعت نو بدل دے آمین ساڈی بصارت نو بدل دے آمین ساڈے دل نو بدل دے آمین ساڈے نفس نو بدل دے آمین سانو اندروں بدل دے آمین سانو باہروں بدل دے سانو آمین اندروں باہروں کملی والے دا سچا غلام بنا دے آمین مولا کریم زندہ رہیے مصطفیٰ دی غلامی زندہ رہیے آمین موت آئے مصطفیٰ دی غلامی چ موت آئے آمین معاشر دے میدان وچ اٹھیے کملی والے دے قدماں چ اٹھیے آمین مولا کریم کچھ دعاواں نے جڑیاں سی منگ لیاں نے آمین کچھ دعاواں نے جڑیاں ساڈے دلاں چ نے آمین مولا کریم تو دلاں دے بے جانن والے آمین ساریاں دعاواں اپنی بارگاہ وچ قبول و منظور فرما آمین مولا کریم جتنے بھی سنگی آئے نے سب اپنے مرشد دی محبت نصیب فرما آمین مرشد دا عشق نصیب فرما آمین مرشد دی عقیدت نصیب فرما آمین مرشد دی وفا نصیب فرما آمین بار بار انہاں سونیاں محفلاں وچ آنا نصیب فرما آمین اپنے محبوب دی یادیاں محفلاں وچ آنا نصیب فرما آمین اللہ یا خیر الناصرین یا خیر الحافظین یا خیر الرازقین صلی اللہ تعالی علی حبیبی سیدنا محمد و علی آلہ بھائی جڑے سنگی مرید ہوئے جماعت میں داخل ہویا اپنا مکمل ایڈریس لکھا کے جائے ہو اور اگلا جمعہ المبارک انشاءاللہ لیسر ہوئے گا اے جڑا جمعہ آگے آئے گا انشاءاللہ لیسر پڑھنا سارے سنگیاں نے جمعہ اپنے پیران دے نال پڑھنا اور کل رات دی عظیم شان محفل شکرگڑھ شہر محلہ رسول پورہ جناب محمد ردین چورائی صاحب